پتہ چلے آئے اگر علی دا پیار ویکھنا ہے، علی دا محب ویکھنا ہے، علی دا وفادار ویکھنا ہے، علی دا جانثار ویکھنا ہے، علی نال پیار کرنے والا ویکھنا ہے، علی دے عقیدے والا بندہ ویکھنا ہے، علی والا بندہ تسانوں لبنا چاہیے۔ آؤ میں تانوں بندہ وکھاواں میرے علی دا ایمان کی ہے رضی اللہ تعالیٰ عنہ دا۔ میرا علی بتاں نوں گران والا ہے، میرا علی پکیاں قبراں نوں کچیاں کرن والا ہے، میرا علی اونچیاں قبراں نیویاں کرن والا ہے۔ اج روح زمین تے میرا پیار میرے علی نال ہے۔ اسی علی دا نام لے کے شراباں نہیں پیتیاں، اسی علی دا نام لے کے پگاں نہیں کوٹیاں، اسی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کے چرساں دے کاروبار نہیں کیتے، اسی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کے لوگاں نو لڑایا اور مرایا نہیں، بلکہ پیغام اور دعوت اور منہج اور اعلان کیتا ہے۔ آؤ عقیدہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ والا بناؤ۔ ایک کامیابی دا طریقہ ہے، صراط مستقیم دا طریقہ ہے، جنت جان دا طریقہ ہے، جنتی سردار دا طریقہ ہے۔ اور میرا ایمان اور میری محبت سنو، اسی کل دن قیامت دے اس جنت جانا پسند کرانگے جس جنت دے بوڑھیاں دا سردار میرا علی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ قال النبي صلى الله عليه وسلم من أحب علي فقد أحبني ومن أحبني فقد أحب الله۔ حمد و ثنا اس خالق کائنات اللہ احکام الحاکمین واسطے، درود و سلام سید الاولین والآخرین، امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ دوستو اور عزیز ساتھیوں، سماعت فرمانے والی با پردہ با حیا اسلامی ماور بہنوں، اس مالک دا جتنا بھی شکریہ ادا کریے کم ہے جس نے مینوں تہانوں اپنے گھر دے اندر مل بیٹھن دا موقع فراہم فرمائے۔ ماہ رمضان المبارک دا با برکت اور با رحمت مہینہ بالکل اپنے الوداعی دنہ دے اندر جاری و ساری ہے۔ اللہ پاک اس مہمان مہینے دے بقایا دنہ تو مزید رحمتاں لٹن دی توفیق عطا فرمائے۔ میں انشاءاللہ تہاڈے سامنے امیر المومنین داماد پیغمبر شجاعت دے پیکر حسنین دے بابا شوہر بطول جناب سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے فضائل مناقب اور انہاں دی شجاعت دے حوالے نال چند گزارشات کرن دا ارادہ رکھنا۔ جناب علی رضی اللہ تعالی عنہ دا نام علی ہے، انہاں دے والد دا نام عبد مناف ہے، کنیت ابو طالب ہے۔ کنیت نام دے اوپر اتنی عیاں ہو گئی کہ نام پیچھے رہ گیا، کنیت مشہور ہو گئی۔
انہاں دی والدہ دا نام فاطمہ بنت اسد ہے اور انہاں دا اسلام لے آنا تاریخ اسلام تو ثابت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کرن واسطے جس بزم دا اہتمام کیتا، اہل آن مکہ نو بلا کے کھانا کھلایا اور بعد دے اندر انہاں نو رب دی توحید اور اپنی رسالت دا پیغام دیتا، تو اس پورے مجمع دے وچوں کسی نے بھی آپ دی تائید نہیں کی تھی، آپ دی پکار تے، آپ دی آواز تے، آپ دی دعوت تے لبیک نہیں کیا۔ اس مجمع عام دے وچوں اگر کسی نے آپ دی بات دی مکمل تائید کیتی ہے تو وہ جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ 10 سال دے بچے نے۔ سب تو پہلے بچیاں چ اسلام لے کے آئے اور او دی ایک وجہ ہے، وجہ یہ ہے کہ جناب علی رضی اللہ تعالی عنہ نو تربیت واسطے عظیم راہبر وہ ملے ہے جس نے پوری امت دی تربیت کیتی ہے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جناب علی رضی اللہ تعالی عنہ دی تربیت خود کیتی ہے۔ جناب علی رضی اللہ تعالی عنہ دی کفالت بھی نبی پاک نے خود کیتی ہے۔ آپ دی کفالت آپ دے چچا نے کیتی، جناب علی رضی اللہ تعالی عنہ دی کفالت پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود کیتی، اور جناب علی رضی اللہ تعالی عنہ شروع تو اسلام لے آئے نابالغ عمر دے اندر ہی، پھر ساری عمر اسلام تے پہرا بھی دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی علی رضی اللہ تعالی عنہ تیرے نال مومن پیار کرے گا، تیرے نال منافق دشمنی کرے گا۔ کسوٹی بنایا جناب علی رضی اللہ تعالی عنہ نو ایمان دی، فرمایا جیڑا مومن ہے وہ تیرا محب ہے، جیڑا منافق ہے وہ تیرے واسطے بغض رکھے گا۔ پتہ چلے ہے جیڑا جناب علی رضی اللہ تعالی عنہ نال پیار نہیں کردا وہ مومن ہو سکدا، وہ مسلمان ہو سکدا، وہ جنت دا حقدار ہو سکدا۔ لکھوان نال کہن نال رولا پان نال بندے مومن نہیں ہوندے، مومن وہی ہے وہ دی کسوٹی اور معیار اور پیمانہ نبی پاک نے واضح کر دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ۔ فرمایا جیڑا علی رضی اللہ تعالی عنہ نال پیار کردا ہے او میں محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کردا ہے، جیڑا میرے نال محبت کردا ہے او ہوئی تے بندہ اپنے اللہ نال محبت کردا ہے۔ اور قرآن نے جناب علی رضی اللہ تعالی عنہ دے فضائل اور مناقب اس حوالے نال بیان کیتے نے۔ قرآن تسی ایک پاسوں پڑھنا شروع کر دیو اور اختتام ہو جائے گا۔ اللہ نے قرآن پاک اندر جمتیاں دا جتھے ذکر کیتا ہے اوتھے جناب علی رضی اللہ تعالی عنہ دا ذکر بھی انہاں الفاظاں دے اندر ہی کیتا ہے۔ انہاں نو وارثون کے آئے، انہاں نو مفلحون کے آئے، انہاں نو صادقون کے آئے، انہاں نو متقون کے آئے، انہاں نو خاشعون کے آئے، انہاں نو عابدون کے آئے۔ قرآن پاک نے بیسیوں مقام تے اس پاسے دلالت کیتی ہے محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ
صلی اللہ علیہ وسلم قرآن دا دعویٰ ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معہو اور او دے نال کون ہے اے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اشداء علی الکفار کافرہ واسطے جڑا سخت ہے او تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے رحماء بینہم محدثین نے لکھے آئے اے دے مستاق جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے رحماء بینہم تراہم رکان سجدی یبتغون فضلا من اللہ ورضوانا جیڑا رکوع کرد ہے او علی رضی اللہ تعالیٰ عنہ جیڑا سجدے کر رہے آئے او جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دے اوپر ہی اللہ راضی ہے انہاں دی رضوان دا اعلانی قرآن نے کیتا ہے مسئلہ سمجھ لو گل واضح ہو گئی کہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نال نے جناب عمر دیڑے نے او کافراں واسطے سخت نے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ وہ بڑے نرم دل نے بڑی نرم طبیعت دے مالک نے اور جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کون ہے میرا علی رکوع کرنے والا ہے رضی اللہ تعالیٰ عنہ میرا علی سجدے کرنے والا ہے رضی اللہ تعالیٰ عنہ میرا علی سجدیاں دا پیکر ہے شاہ سوار سجدیاں دا واضح ہو گیا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نال پیار کرنا ہے تے رکوع کرنے پہن گے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نال پیار کرنا ہے ایمان والے او سجدے کرنے پہن گے جیڑا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نال پیار کرے پھر سجدہ نہ کرے پھر نماز نہ پڑھے پھر رکوع دی حالت دے اندر نہ چکے وہ اپنی پیشانی زمین تے نہ رکھے اس بندے نے جناب علی نال پیار نہیں کیتا انہیں کلا اظہار کیتا ہے انہیں کلا کھوکھلا اعلان کیتا ہے انہیں کلا کھوکھلا پرچار کیتا ہے محب ہووے جیڑا او دی سنت تے عمل کرے اپنے پیار کرنے والے دی تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کون نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون قرآن نے واضح کر دیتا ہے کامیاب نے مومن فلاح پانے والے کون نے فلاح پانے والے الذین هم فی صلاتهم خاشعون جڑے خشوع نال نماز پڑھ دینے خشوع نال نماز ادا کر دینے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ شاہ سوار مسلیاں دا ساری رات نمازاں پڑھنے والا ہے ساری رات رب دے سامنے سجدے کرنے والا ہے ایک گل ایک واضح ہو گئی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ 10 سال دی عمر دے اندر کلمہ پڑھے آئے یعنی کہ بچے نے پھر بھی نبی پاک دے نال کھڑے ہو گئے پتہ ہے اگوں دشمنی ہوئے گی پھر بھی اسلام نال کھڑے ہو گئے پتہ ہے اگوں ازمائشاں آن گیاں پھر بھی اسلام نال کھڑے ہو گئے پتہ ہے اگوں تکلیفاں آن گیاں پھر بھی اسلام نال کھڑے ہو گئے وہ 10 سال دا بچہ نبی پاک دے نال کھلوتا ہے 10 سال دا بچہ آپ دی تائید کر رہے ہے تے دوجی گالے وے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نمازی اور متقی اور پریزگار نے اور انہ دے اوپر رب دی رضوان کی مطلب اللہ راضی ہو گیا ہے اللہ انہ دی رضا دا اعلان کر دیتا ہے اور جیڑا حق نہیں مندہ ہے درنو او بشر وی دین تے نہیں آیا اور جیڑا حق میرے تے فتوہ ہے میرے تے قدخانے میرے اوپر الزام ہے میرے اوپر الزام تراشی ہے کہ اے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نو نہیں من دے اے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے منکر نے آؤ میں دساں میرا پیار میرا علی ہے میری محبت میرا علی ہے میری وفا میرا علی ہے میرا ایمان میرا علی ہے میرا پیر میرا علی ہے میرے ایمان دی کسوٹی میرا علی ہے میرا نمازاں دا طریقہ بیان کرنے والا میرا
علی ہے، میرا امام میرا علی ہے، امیر المومنین میرا علی ہے۔ وہ ساڈی وفا علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہے۔ اور ساڈا اعلان سن لو، اسی کہنے او کان اس ڈورے ہو جانے چاہیے نے، انہاں کنا دی سماعت بند ہو جانی چاہیے جو شان علی نہ سن سکن، جو میرے علی دی تعریف ہی نہ سن سکن۔ اس زبان چ کیڑے پہ جانے چاہیے نے جو میرے علی رضی اللہ تعالیٰ عنہ تے تبرہ کر دیے۔ اس دل نو کینسر ہو جانا چاہیے جس دل دے اندر میرے علی رضی اللہ تعالیٰ عنہ دا پیار نہیں۔ ساڈی وفا ساڈے علی نال ہے، ساڈی محبت ساڈے علی نال ہے۔ اوے اسی جنت بھی جانا ہے تے اپنے علی رضی اللہ تعالیٰ عنہ نال جانا ہے، پر ایمان سنو ساڈا، پیار سنو ساڈا، مقام سنو ساڈا کی ہے۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک غزوہ تبوک تے روانہ ہو نگے نے، آپ نے جدو سارے مجاہدانوں نال لیا نا تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، علی پیاریا تو پیچھے رہنا ہے، انہاں خواتین اسلام دا بھی خیال کرنا ہے اور بچیاں دا بھی خیال کرنا ہے تے نمازاں پڑھانیاں نے۔ تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، سونےو میں نہیں لڑ سکدا، میں میدان کارزار چ نہیں جا سکدا، میں مجاہداں دے صف چ شامل نہیں ہو سکدا۔ کیڑے سونے لفظ میرے پیغمبر نے بولے، کیڑے تاریخی لفظ میرے پیغمبر نے بولے، کیڑے اونچے لفظ میرے پیغمبر نے بولے، کیڑی شان بلند میرے پیغمبر نے بیان کی تھی صلی اللہ علیہ وسلم نے۔ آپ نے فرمایا علی رضی اللہ تعالیٰ عنہ، علی پیاریا تیرا میرا رشتہ ہوئے جو جناب ہارون علیہ السلام اور جناب موسیٰ علیہ السلام دا سی، فرق صرف اتنا ہے کہ جناب ہارون نو نبوت مل گئی، میرے تو بعد نبی کوئی نہیں آنا، تو میرا دنیا تے پائی ہے۔ علی پیاریا انت اخی فی الدنیا والآخرہ، اے مدینہ ہویا ہے، نبی پاک نے مہاجر تے انصاراں نو پائی بنایا ہے۔ جناب علی رضی اللہ تعالیٰ نو بچ گئے، آپ کھلوتے نے تے نبی پاک نے جناب علی رضی اللہ تعالیٰ نو اپنے ول مخاطب کیتا، فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، او میرے علی تو دنیا چ بھی میرا ویر ہے تو آخرت چ بھی میرا ویر ہے، تو دنیا چ بھی میرا پائی ہے تو آخرت چ بھی میرا پائی ہے۔ او ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں، او ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں، باپ سرام دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں، وہ کپڑا پھٹے تے پریے ترو پا، دل پھٹیا کس سینہ، ویراں باج محمد بخشا کی مرنا کی جینا۔ اے جنگ خیبر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کر دیتا ہے، سنو پیاریو فضائل سن لو، پھر انہاں چو مسائل دے اوپر بھی آپاں گل کران گے اور آخر تے نتیجہ کٹان گے۔ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نال پیار کرنے والا اصل مومن کون ہے؟ اے جنگ خیبر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صبح کئی دن ہو گئے نے خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا، آپ نے فرمایا صبح جنوں میں چنڈا دیاں گا نا او دے ہتھوں اللہ اس قلعے نو بھی فتح قیاب کرے گا، اور او دے نال نبی بھی پیار کردا ہے، او دے نال اللہ بھی پیار کردا ہے، او اللہ دا بھی محبوب ہے، او نبی دا بھی محبوب ہے۔ جدو صبح ہوئی ہے سارے صحابہ اس بات دے اندر اب محنت کر رہے نے کہ ساڈا نام آ جائے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے تین گلاں ایسیاں نے جنہاں دے اوپر جناب مینوں بڑا رشک آندا رہیا ساری عمر۔ پہلی گل ہوئے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ساریاں دے دروازے بند کر دیو، جناب صدیق دا دروازہ مسجد چ کھلا رہن دیو، اس گل دے اوپر مینوں بڑا رشک آیا ہے، اس گل دے اوپر مینوں بڑا تڑپ پیدا ہوئی ہے۔ دوسری گل میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ
اللہ تعالی عنہ دا نکاح جناب علی رضی اللہ تعالی عنہ نال ہویا ہے. اے نبی پاک دے داماد بن گئے. اس گل تے بھی مینوں بڑا رشک آیا, اس گل تے بھی مینوں بڑا پیار آیا. اور تیسری گل اے وے جدوں جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا کہ او اللہ دا بھی محبوب ہے, او نبی دا بھی محبوب ہے, تے صبح اسی انہوں چنڈا دیاں گے تے ایک قلعہ فتح ہو جائے گا. تے جناب عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں ساری رات نہیں ستا, میں ساری رات جیڑا نا اسے انتظار دے اندر رہا وا. صبح ہوئی ہے, نبی پاک نے پوری فوج دا معائنہ کیتا ہے. آپ ادھروں شروع ہوئے نے آخر تک گئے نے, ادھروں شروع ہوئے نے پھر ابتدا دے اندر آئے نے. فرمایا این علی, علی رضی اللہ تعالیٰ نو نظر نہیں ہوندے. سونے علی دیاں تے اکھاں خراب نے تے او تے اپنے خیمے دے اندر نے. فرمایا بلاؤ علی رضی اللہ تعالیٰ نو. بلایا گیا جناب علی رضی اللہ تعالیٰ نو. جدو بلایا میرے پیغمبر نے بلا کے فرمایا علی پیاریا اے تلوار ساڈی لے جا, جا اللہ بھی تیرے نال پیار کر دے, او دا نبی بھی تیرے نال پیار کر دے. اے جھنڈا اسلام دا لے جا اور خیبر دا قلعہ تیرے ہتھوں فتح ہو جائے گا. تے جناب علی رضی اللہ تعالیٰ نو پھر فاتح خیبر بن کے آئے. اور طاقت ایمانی کتنی ہے, جرت ایمانی کتنی ہے, وزن ایمانی میرے علی رضی اللہ تعالیٰ نو دا کتنا ہے. وہ 40 بندے خیبر دا دروازہ بند کرنے والے, کلے میرے علی رضی اللہ تعالیٰ نو نے دروازہ بند کر دیتا ہے. وہ میرے کلے علی رضی اللہ تعالیٰ عنہ نے وہ سونا علی بہادر شیر خدا, وہ سونا علی بہادر شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ, علی حق دا ولی نال شیر جلی, ابو بکر عمر عثمان و علی اے چاروں میرے نبی دے بیلی, پھل گلاب نے وانگ چبیلی, جیڑا من دا نہیں اینا چارانو شالا پیٹ دا پھرے او گلی گلی. آؤ میں جو پیغام دینا چاہنا جناب علی رضی اللہ تعالیٰ نو انج گئے نے خیبر دا قلعہ فتح ہو گیا ہے. جدو خیبر دا قلعہ فتح ہویا ہے تے مومنہ نے نعرہ تکبیر بلند کیتا ہے. جان دے ہو جناب علی رضی اللہ تعالیٰ نو کتنے بہادر نے 10 سال میرے پیغمبر دے سامنے اعلان اسلام کیتا ہے اور نبی پاک دی کفالت حاصل کیتی ہے. ایک گل اپنے ذہن دے اندر رکھے آجے, نبی پاک صلی اللہ علیہ وسلم انج پتا چلیا کہ اہل آنے مکہ کفار مکہ مدینے تے حملہ کرنا چاہتے نے. آپ نے اپنے صحابہ نو جمع کر لیا اور جدو خطے چ رہی دے اس خطے دی خیر منگی دیئے, جس خطے چ زندگی گزاری دیئے سونے اس خطے واسطے دعاواں کری دیاں نے, او دے واسطے امن دی کوششاں کری دیاں نے, اس خطے دے پتے پتے دا خیال رکھی دے, ذرے ذرے دی حفاظت کری دیئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے صحابہ نو مدعو کر لیا. آپ نے فرمایا دسو میرے صحابہ سانو اپنا دفاع مدینے چ رہ کے کرنا چاہیے کہ مدینے دا دفاع مدینے تو باہر جا کے کرنا چاہیے. مختلف صحابہ دیاں آرا آ رہیاں نے. جناب سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے کہندے نے سونے ہو ساڈے علاقیاں دے اندر جدو جنگاں ہویا کر دیاں اسی اپنے علاقے اپنے رہن والے شہر دے باہر خندق کھول دیا کر دے تے خندق جیڑی کھود دیئے تے پھر دشمن اگے نہیں آ جاندا, شہر بچ جاندہ ہے, ماں علاقہ بچ جاندہ ہے, بچے بچ جاندے نے, خواتین محفوظ رہندیاں نے, سونے و سامان بچ جاندہ ہے. نبی پاک نو یہ مشورہ بڑا چنگا لگا. آپ نے فرمایا چلو پھر خندق کھود دیا. آپ نے انج کر کے لائنہ لا دیتیاں, ایتھوں اتھوں تک تسی خندق کھودنی ہے. کتنی کو خندق ہے جے دے اندر بندہ ڈگ جائے باہر نہ آ سکے, کتنی کو چوڑائی ہے جنو بندہ کراس نہ کر سکے, گھوڑا کراس نہ کر سکے, سواری کراس
کراس نہ کر سکے. اتنی چوڑائی ہے اور اتنی گہرائی ہے کہ جیدے چ انسان گر جائے, جانور گر جائے, باہر نہ آ سکے. نبی پاک نشانیاں لا کے دے رہے نے, بندیاں دیاں ٹولیاں بنائیاں نے, میرے پیغمبر نشانیاں پہلاؤندے نے. ایتھوں اتھوں تک تساں کھودنی ہے, اتھوں تک تساں خندق کھودنی ہے. سارے قبیلیاں دیاں ڈیوٹیاں لگ رہیاں نے. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دی جدوں واری آئی, آپ نے فرمایا علی پیارے رضی اللہ تعالیٰ عنہ تو تے میں رل کے ایتھوں اتھوں تک کھودنی. یہ نہیں کہ لیڈر خیمے چ بیٹھا ہے تے مجاہد کام کر رہے ہیں, نہیں نہیں نہیں. آپ نے فرمایا میرے علی پیارے رضی اللہ تعالیٰ عنہ تو تے میں اتھوں اتھوں تک کھودنی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم خندق پہ کھودتے نے, اور اے واقعہ خندق دائی ہے کہ کئی دن گزر گئے نے. اسلام والے ہو اپنی سلطنت دے خلاف نہیں جائیدہ, اپنے ملک دے خلاف نہیں جائیدہ, ملک دی ریاست دے خلاف نہیں جائیدہ, فیصلے کرج مکا لئی نے پر شور اور واویلا نہیں کریدا. نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی کئی دنہ تو پکھے نے, آپ دے صحابہ بھی کئی دنہ تو پکھے نے, اور حالت وے پیڑ تے پتھر بننے ہوئے نے, اور پتھر بن کے خندق پہ کھود دے نے, اپنے شہر اور اپنے ملک اور اپنے سلطنت دی حفاظت پہ کر رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی جناب جابر آئے نا, وہ جیڑا مشہور واقعہ ہے, انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے جناب جابر وال سارے صحابہ نو, سارے فوجیاں نو کھانا کھلایا, اور وہ ایک چھوٹا جہا لیلا اور 1.25 کلو دے قریب دانے انہاں دے اندر لواب دہن میرے پیغمبر دا پیا. اللہ نے برکتاں پا دیتیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خندق دے موقع تے نبی پاک نے خندق کھود دیتی ہے. ان قریشان مکہ بھی اس مقام تے پہنچ گئے. عرب دے اندر ایک گل نویں سی, اج تو پہلے جنگ دے اندر انج کدی نہیں سی ہویا. انہاں نے ادھر ویکھیا تے خندق کھدی ہے, ادھر ویکھیا تے خندق ہی خندق ہے. انہاں کیا یہ طریقہ ہی نواں ہے, ایدا کی حل ہو سکدا ہے. وہ پریشان 1 مہینہ باہر بیٹھے رہے اس گل دے اندر. خندق تو باہر انہاں دے اندر ایک انہاں دا بڑا جنگجو ہے, انہیں گھوڑا دوڑایا اس کنارے تو اس کنارے تک گھوڑا دوڑایا. ایک وچوں جگہ تھوڑی جئی انہوں تنگ ملی, انہیں کافی پیچھوں جا کے عمر بن عبد ود نے گھوڑا دوڑایا, اور گھوڑا جو دوڑے آنا آگے گھوڑے نے جمپ کیتا تے خندق کراس کر گیا. جدو گھوڑا خندق کراس کر گیا, عمر بن عبد ود ہوئے کلا کھلوتا ہوئے تے 100 بندہ آگے دے مقابلے چاہوے تے انہاں دے اتے ہیوی ہندہ ہے. جدو مدینے دے اندر داخل ہویا, انہیں شور پانا شروع کر دیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہندا ہے آؤ میرا مقابلہ کرو, اپنے کسے غلام نو پہ جو میرا مقابلہ کرے. تے جناب علی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے سونے ہو مینو اجازت دے ہو میں دا مقابلہ کرا. آپ نے فرمایا علی جی بیٹھ جاؤ. عمر بن عبد ود پھر اعلان کردہ ہے, جناب علی رضی اللہ تعالیٰ نو کھڑے ہو گئے. اتھوں پتا چلے ہے بچیاں نو بلیاں تو نہیں ڈرائی دا, انہاں نو کتیاں تو نہیں ڈرائی دا, انہاں نو چوہیاں تو نہیں ڈرائی دا. انہاں دے سینیاں دے اندر بہادری پیدا کری دی ہے, غیرت پیدا کری دی ہے, جرت پیدا کری دی ہے, شجاعت پیدا کری دی ہے. بچیاں نو دلیری دا سبق سنائی دے, بہادری دے قصے سنائی دے نے, بہادر جوانہ دی داستانہ انہاں دے سامنے پیش کری دیاں نے. حیا سکھاؤ انہاں نو, عزت سکھاؤ انہاں نو, ادب سکھاؤ انہاں نو, نظرہ جھکاؤ انہاں دیاں, پر انج نہ کرو کہ انہاں دے سینیاں دے اندر ڈر ہی پا دے ہو, انہاں دے سینیاں دے اندر خوف ہی پا دے ہو. مومن ڈر پوک نہیں ہوندا, مومن کتے تے بلیاں تے چوہیاں تو ڈرن والا نہیں ہوندا. مومن اکیلا بھی ہوئے وہ ٹکرا جاندا ہے دشمن نال, مومن اکیلا بھی ہوئے وہ پاش کر دیندہ ہے دشمن نو. عمر بن عبد ود قد بھی دراز ہے, 100 بندے نہ لڑن والا بندہ ہے. ادھر جناب علی رضی اللہ تعالیٰ عنہ قد بھی 4 فٹ دے قریب ہے. جب نبی پاک نے پھر بیٹھن دا حکم دیتا, جدو تیسری وری عمر بن عبد ود نے پھر اعلان کیتا
عمر بن عبد ود نے پھر للکاریا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جانثار وفادار صحابی جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے. سونے ہن اینڈ ہو گئی ہے, ہن مینوں اجازتاں دے دیو. آپ نے فرمایا علی اپنی تلوار مینوں دیویں نا, اے میری تلوار لے جا. اے میری پگ بھی نبی پاک نے اپنی پگ بھی جناب علی دے سر تے رکھ دیتی. نال میرے پیغمبر نے دعاواں کیتیاں, نال میرے پیغمبر نے التجاواں کیتیاں, نال میرے پیغمبر نے سر سجدے چ رکھیا, نال میرے پیغمبر نے رب دا بوا کھٹکھٹایا. فرمایا جا علی پیاریا, اللہ خیر کر دے گا. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ جدوں پہنچے, عمر بن عبد ود کہندا علی تو میرا مقابلہ کرے گا؟ نہیں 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 یار, تو چلا جا, کسے ہور نو بھیج جیڑا میرا مقابلہ کرے. تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایدوں پکڑیا, اوے عمر بن عبد ود مینوں پتا ہے تیرے سامنے 3 گلاں رکھیاں جان, تو ایک گل من لینا ہے. انہیں کہا جی جی میں ایک من لینا. تے آپ نے فرمایا سن پھر میریاں 3 گلاں, یا تے کلمہ پڑھ کے مسلمان ہو جا, اسلام چ داخل ہو جا. اے کہندا میں اسلام چ داخل نہیں ہونا. پھر آپ نے فرمایا جنہ راہی آیا ہے انہاں پیریں واپس ٹر جا, انہاں راہاں تو واپس ٹر جا. عمر بن عبد ود کہندا میں علی واپس چلا جاواں تے مکے دیاں عورتاں مینوں کی کہن گیاں تو واپس چلا جا. تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, وہ فرماندے ہون گے میں اپنے خطابت دے انداز سے سمجھانا چاہنا. وہ نوجوانوں پیارے ہو, میرا علی کہندا ہوے گا کہ میں واپس چلا جاواں. کیوں چلا جاواں؟ تو جاویں تے تینوں مکے دی عورتاں دے تانیاں دا ڈر ہے. اج غیرت مند جوان اسلام دا پیرا دیندے پیچھے ہٹ جائے. انہوں جنت دیاں حوراں دا ڈر کیوں نہیں؟ انہوں جنت دی حوراں دے تانیاں دا خوف کیوں نہیں؟ تے تیسری گل ہے وے آ پھر میرے نال مقابلہ کر لے. انہیں کیا مقابلہ ہی کر لیندے ہاں. مقابلے واسطے تیار ہو گیا. پہلے وار کون کرے گا؟ پہلے وار عمر بن عبد ود نے کیتا. 3 وار کیتے, پہلا وار بھی بچیا, دوجا بھی بچیا, تیسرے وار تو تھوڑا جہا زخم پیشانی تے آیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اکھاں ڈول پیاں. آپ نے جدوں ویکھیا نا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ, وہ اتنا تے یار درد پیدا کر اپنے سینے دے اندر, تیرا پیارا مشکل دے اندر ہووے تے تیرا جسم کمب جائے. اتنا تے خوف پیدا کر, اتنا تے رحم پیدا کر, اتنی تے محبت پیدا کر, اتنا تے پیار پیدا کر, اتنی تے انس پیدا کر, اتنی تے درد پیدا کر کہ تیرے اپنے خون دے اوپر ضرب لگے, تیرا دل کانپ جائے, تیرے ہاتھ اٹھ جان, تو کچھ نہ کر سکے پر اللہ دے سامنے تے گریہ زاری کرے, او دے حق دے اندر تے دعاواں کرے. نبی پاک نے دعا التجا کیتی ہے. اللہ سونیا بڑے لاڈا نال پالے ہے, بڑے پیار نال پالے ہے, بڑی محبت نال پالے ہے, بڑی محنت نال پالے ہے. میرے شیر نو کچھ ہونا نہیں چاہیے. اللہ سونے میرے علی نو کچھ نہیں ہونا چاہیے. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے وار بچایا, پھر وار کیتا, اے دے پیراں وال نشانہ کرن دی کوشش کیتی. اے تھوڑا جہا جھکیا, انہیں اپنے پیراں تو وار بچانا چاہیا. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے اے دی گردن تے وار کیتا, گردن بھی تن تو جدا ہو گئی, بازو بھی کٹ کے تھلے گر گئی, جہنم واصل ہو گیا. بہادری دا مظاہرہ کیتا ہے. مومنان نے نعرہ تکبیر بلند کیتا, جنگ فتح دے اندر بدل گئی, جنگ کامیابی دے اندر بدل گئی, جنگ کامرانی چ بدل گئی. اے وے او جناب علی رضی اللہ تعالیٰ عنہ جنہوں میرے نبی نے درس کی سکھایا ہے, سبق کی سکھایا ہے. فرمایا میرے علی جاویں نہ یمن وال, اوتھے لوگ بتاں دی پوجا کر دینے. تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ یمن پہنچے تے یمن جا کے اس بت کردا اس بت نو بھی تباہ کر دیتا, او دے منن والیاں نو بھی دعوت دیتی ہے. نہیں سمجھے غور کرنا, حاتم تائی بہت بڑا نام ہے, شام دے علاقے دا, تے نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے بہت بڑا سخی ہے, زندگی چ ایک وارا کہہ دیندا ربی غفر لی, میرا رب نو معاف کر دیندا. بہت بڑا سخی ہے, اے دی سخاوت دے چرچے بڑی دور دور تک نے. حاتم تائی دا بیٹا اینو پتہ چلیا کہ
نبی پاک دے صحابہ میرے شہر چ داخل ہوئے نے، اے جنگلاں چ نکل گیا، اپنی بہن صفحہ نو بھی چھوڑ گیا۔ جدو اپنی بہن نو بھی چھڑ کے گیا نام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اس بہن نو قیدی بنایا ہے تے نال مدینے لے آندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو جوانو، اے قیدی بن کے آئی ہے، انہیں آ کے کلمہ پڑھ لے آئے، انہیں کلمہ پڑھ لے آئے۔ نبی پاک نے کہندی ہے سونے ہو میں اپنے پائی نو جا کے دعوت اسلام دینا چاہنی ہاں۔ آپ نے فرمایا کوئی نہیں، یمن تو کوئی قافلہ آئے گا، اسی تینوں او دے نہ روانہ کر دیاں گے۔ کہندی ہے نہیں سونے ہو، جیڑے مینوں لے کے آئے نے میں انہاں نال ہی واپس جانا ہے، جیڑے مینوں لے کے آئے نے میں انہاں نال ہی جانا ہے، میں اپنے ویر نو پیغام دینا ہے، میں اپنے پائی نو دعوت دینی ہے۔ تے پہنچی نہ جدو پین صفحہ اس مقام تے پہنچی، پتہ جے نو لے آنے والا کون ہے؟ اس سپاہ سالار دا نام سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ جان دے ہو حاتم تائی دی بیٹی نو واپس لے کے جان والا جوان کون ہے؟ او دا نام سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ حیا دا پیکر ہے، غیرت دا پیکر ہے، شرم دا پیکر ہے، نظرہ چکان والا میرا علی رضی اللہ تعالیٰ عنہ۔ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نال پین صفحہ جدو گئی نا تے حاتم تائی دی بیٹی ہے اپنے ویر نو مدوروں مخاطب کر کے کہندی ہے بھائی پجیا نا آ کے پین نو سیدھے نال لایا ہے۔ پہلی گل پوچھ دے نی پینا انہاں نال گئی بھی کلی ہے تو آئی بھی کلی ہے، دس انہاں نو کنج دا پایا ہے؟ تے پین اگوں کہندی ہے اے میرے ویرا اے جیڑے تینوں نظر آوندے نے اے پیروں ننگے تے ٹڈوں بھکھے، اے جیڑے لئی پھر دینے نا نال، اے جیڑے مینوں لے کے گئے تے لے کے آئے، انہاں دی کی حالت میرے کولوں پوچھنا ہے؟ او ویرا اے تے ایڈے حیا والے نے، اے تے ایڈی شرم والے نے، ایتھوں انہاں نے سفر مدینے دا کیتا ہے تے مینوں تکیا بھی نہیں، مدینے تو سفر ایتھوں تک دا کیتا ہے میرے وال ویکھیا بھی نہیں۔ مدینے تو شام دا سفر کیتا ہے، مکے تو شام 5000 کلومیٹر سفر غالباً بندا ہے، ایڈا دور دراز دا سفر تے نہیں غیر محرم بی بی وال ویکھیا، او لے کے آن والا میرا علی ہے، چھوڑن والا میرا علی ہے۔ ایڈا حیا ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے اندر۔ کون علی رضی اللہ تعالیٰ عنہ؟ آج نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جناب ابو بکر تے جناب عمر نو بلایا، فرمایا میں اپنی بیٹی فاطمہ جوان ہو گئی ہے، او دا نکاح کرنا چاہنا، تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ بلایا۔ علی پیارے جوانیاں دے مراحل تے آ گئے ہو تے نبی پاک فاطمہ دا نکاح کرنا چاہندے نے رضی اللہ تعالیٰ عنہ، انج کرنا نبی پاک تو جا کے رشتہ منگ لے، انج کرنا نبی پاک نل جا کے گل کر لے۔ آئے نے انہاں دے کہن تے مجبور کرن تے آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھے رہے، گل کیتی کوئی نہ، بیٹھے رہے، حال حوال پوچھیا، پھر چلے گئے۔ پوچھیا شیخین نے کی بنیا؟ کہندے نے حوصلہ ہی نہیں پیا گل کرن دا، حوصلہ نہیں پیا گل کرن دا۔ گولیاں کھان والے جوان توانوں ملن گے، خودکشیاں کرنے والے ملن گے، بلڈنگاں تو خود گر کے اپنا منکا توڑان والے توانوں ملن گے، اپنا سر لائن دے اوپر پٹڑی تے رکھ کے کچلن والے ملن گے، مرن مرام دیاں گلاں کرنے والے ملن گے۔ آؤ میں دساں جوانوں حیا اور غیرت کے دا نام ہے، جے دے کر کھائی دے او دا پیرا کتنا دئی دے، او دے نال وفا کس حد تک کری دی ہے۔ غیرت سکھو نام علی رضی اللہ تعالیٰ عنہ کولو، فرمایا مینوں بھیجیا وی ہے تساں پر گل کرن دا حوصلہ نہیں ہویا۔ دوبارہ انہاں تیار کر کے پھر بھیجیا، کچھ نہیں ہوندا، گل تے کرنا تے گل نہیں ہوئی دوبارہ بھی۔
تیجی وار انہاں پھر بھیجیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے نے تے آپ نے فرمایا علی کس کام پاروں آیا ہے؟ انج لگدا ہے جویں نکاح دا ارادہ رکھنا ہے جی اللہ دے پیغمبر نکاح کرن دا ارادہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں بیٹا فاطمہ کولو پوچھ لین دیو تے پوچھن دا انداز کیے آپ اپنے گھر چلے گئے۔ فرمایا بیٹا فاطمہ میں اپنے خاندان کیڑے نہیں کڈی دے منڈے چ او دے عیب نہیں دسی دے او دے نقصاں دا مذاق نہیں اڑائی دا ٹچکراں نہیں کری دیاں ٹھٹھا نہیں کری دا دل بدزن نہیں کری دے بلکہ میاں بیوی دے دل جوڑن دی ابتدا ہو رہی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بیٹا فاطمہ میں اپنے خاندان دے سب تو اعلیٰ نوجوان دا انتخاب تیرے رشتے واسطے کیتا ہے۔ سب تو اعلیٰ سب تو پاکیزہ سب تو پاک سب تو سونا سب تو بہادر نوجوان دا انتخاب میں تیرے واسطے رشتے واسطے کیتا ہے۔ تے ماں فاطمہ چپ ہو گئیاں نبی پاک نے ہاں کر دیتی ہے اے نبی پاک نے ہاں کیتی ہے اج رخصتی دا ویلا آ گیا ہے۔ فرمایا بیٹا فاطمہ نو تیار کر دیو جدو فاطمہ نو تیار کر دیتا گیا رضی اللہ تعالیٰ عنہ نو تے ماں ام سلمہ تیاریاں کو لمبیاں چوڑیاں تے کوئی نہیں اوہی سوٹ تو کے دوبارہ پہنا دیتا گیا ہے۔ تے ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ نہ فرماندیاں نے ام المومنین نے کاش اج تیری ماں ختیجہ زندہ ہوندی تے نبی پاک دیاں وی اکھاں ڈول پئیاں۔ فرمایا ختیجہ کیا کردی سی سونےو میری بیماری تو مینوں انج پیا لگدا ہے کہ میں فاطمہ دا نکاح نہیں ویکھ سکاں گی اے دی رخصتی نہیں ویکھ سکاں گی اے دا ویاہ نہیں ویکھ سکاں گی۔ تے ام سلمہ کہڑے موقع تے فاطمہ ختیجہ یاد کروائی ہے۔ ختیجہ ہی سی نبی پاک نے اپنی بیٹی نو سینے لایا انج نہیں کیتا کہ میرا پتر تو میرے کرو جا پھر اس کرو بھی جا نہیں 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 نبی پاک نے فرمایا بیٹا فاطمہ میں تینوں باپ والا پیار بھی دیاں گا میں تینوں ماں والا پیار بھی دیاں گا پر میرا پتر ایک گل اور بھی پلے بھلا علی بڑا کمزور ہے میرے علی نو تنگ نہ کریں میرے علی دے سامنے سوال نہ کریں میرے علی نو زیادہ مجبور نہ کریں۔ پھر ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے جائز سوال کی ناجائز سوال کی کرنا سی جائز سوال بھی ساری عمر نہیں کیتا ضرورت مند چیز واسطے بھی سوال ساری عمر نہیں کیتا۔ زندگی کنج گزری ہے آج جناب علی رضی اللہ تعالیٰ عنہ یہودی دیکھے باغ اندر ساری رات مزدوری کر کے آئے نے جیڑا جوندہ ملے ہے نا او دا آٹا بنا لیا گیا ہے انہوں تین حصے تقسیم کر دیتا گیا ہے ایک حصے نو بنایا ہے پکایا ہے جدو پکایا ہے تے کھان واسطے دسترخوان تے رکھے ہے بار سوالی نے سوال کر دیتا ہے کہ مینوں بھوک لگی ہے روٹی چاہی دیئے اٹھائی روٹی تے انہوں دے دیتی واقعہ بڑا مشہور ہے تینوں حصیاں نو آٹے نو بنایا گیا تینوں حصیاں دا راشن تقسیم کر دیتا گیا اور روزہ پانی نال افطار کر لیا گیا تے قرآن دعائیاں دے رہے اینا دی شان دے اندر وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ سونے ہو تو آڑی بیٹی نے رات کی کیتا ہے تو آڑے دماد نے رات کی کیتا ہے رات جرا واقعہ ہویا ہے سارا کھانا غریباں یتیماں مسکینہ راگیر مسافرہ تقسیم کر دیتا ہے آسمان تو قرآن اترے آئے کہ دی شان اندر جیدہ نام علی المرتضی ہے دسنا ہے چانا رضی اللہ تعالیٰ نو او دی شان دے اندر آسمان تو قرآن اترے ہے جیدہ نام علی المرتضی ہے رضی اللہ تعالیٰ نو اور عقیدہ کیسا بنایا میرے پیغمبر نے فرمایا علی پیارے ایک ڈیڑھ بلش تو اوپر جتنیاں قبران نے برابر کر دے ہو پکیاں قبران گرا دے ہو تو اسی نہ جا کے ٹا دے آجے یہ ریاست دا کم ہے نبی پاک کیونکہ نبی پاک سٹیٹ دے مالک نے
آپ نے حکم دیتا کہ جتنیاں پکیاں قبراں نے ساریاں گرا دیو. اے ریاست دا کام ہے, ریاست اس کام تے عمل کرے اور برابر کرے, انہاں نو قبراں نو کچیاں کرے. عام بندے دا کام نہیں, اے سٹیٹ دا کام ہے, ریاست دا کام ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا, جاؤ علی جی تے جا کے اے قبراں برابر کر دیو, اے کچیاں کر دیو. علی رضی اللہ تعالیٰ عنہ نے بتاں دا بھی خاتمہ کیتا ہے, نال قبراں بھی کچیاں کیتیاں نے. پتہ چلے آئے اگر علی دا پیار ویکھنا ہے, علی دا محب ویکھنا ہے, علی دا وفادار ویکھنا ہے, علی دا جانثار ویکھنا ہے, علی نال پیار کرنے والا ویکھنا ہے, علی دے عقیدے والا بندہ ویکھنا ہے, علی والا بندہ تسانو لبنا چاہیے. آؤ میں تانوں بندہ وکھاواں میرے علی دا ایمان کی ہے رضی اللہ تعالیٰ عنہ دا. میرا علی بتاں نو گران والا ہے, میرا علی پکیاں قبراں نو کچیاں کرنے والا ہے, میرا علی اونچیاں قبراں نیویاں کرنے والا ہے. آج روح زمین تے میرا پیار میرے علی نال ہے. میں فخر نال کہہ سکنا, پیار نال کہہ سکنا, محبت نال کہہ سکنا اور اس محبت دا اظہار کر سکنا. جاؤ روح زمین تے تانوں واحد اہل الحدیث ملن گے جڑے بتاں دے پجاری نہیں ملن گے, بت پوجن والے نہیں ملن گے, درخت پوجن والے نہیں ملن گے, پتھر پوجن والے نہیں ملن گے, شجر پوجن والے نہیں ملن گے, انسان پوجن والے نہیں ملن گے, اور پکیاں قبراں دے مجاور بھی وہابی نہیں ملن گے. تجربہ کر لو, ویکھو, جاؤ سروے کرو. اے میدان دی بات ہے, بد کمرے دی نہیں. میرے تو دور نہ ہو, میرے تے الزام نہ لگا. میرا عقیدہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ والا ہے, میرا پیار علی نال ہے, میری محبت علی نال ہے, میری وفا علی نال ہے. جڑا جناب علی دے عقیدے اور منہج اور طریقے تو دور ہو جاوے, اسی انہوں اپنے نہ کدی قریب کیتا ہے نہ کدی او دے قریب ہوئے ہیں. وفا ہے. اگر جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے رفع الیدین بیان کیتا ہے, ساری عمر ہی کر دے رہواں گے. کیتا ہے کہ نہیں؟ لوگاں بڑا مذاق اڑایا ہے, کئیاں کیا ٹھٹھا ہے, مکھیاں اڑان دے نے, کئیاں کیا جی اشارے کر دے نے, کئیاں کیا کوڑیاں طرح دومے لاندے نے. میں کیا جو کمیں ظرف تیرا ہے, میرا پیار میرے علی نال ہے, میری محبت میرے علی نال ہے. میں انہوں نماز نہیں مندا جیڑی نماز علی رضی اللہ تعالیٰ عنہ والی نہ ہوئے. میں انہوں روزہ نہیں مندا جیڑا روزہ علی رضی اللہ تعالیٰ عنہ والا نہ ہوئے. میں انہوں قرآن نہیں مندا جیڑا قرآن علی رضی اللہ تعالیٰ عنہ والا نہ ہوئے. میں انہوں امیر المومنین ہی نہیں مندا جنہوں میرے علی نے نہیں منیا. میں صدیق نو امیر المومنین تا منیا ہے کیونکہ 2.25 سال دی امامت دے اندر میرا علی نمازاں پڑھ دا رہا ہے. میں جناب عمر نو امیر المومنین تا منیا ہے, میں انہوں اپنا آقا تا منیا ہے کیونکہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ او دے پیچھے نمازاں پڑھ دے رہے نے, انہوں اپنا امیر المومنین من دے رہے نے, اور او دے دور دے اندر چیف جسٹس آف اسلام رہے نے. وفا ہے ساڑی, اسی ایمان دی کسوٹی بنایا ہے. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اسی علی دا نام لے کے شراباں نہیں پیتیاں, اسی علی دا نام لے کے پگا نہیں کوٹیاں, اسی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کے چرساں دے کاروبار نہیں کیتے, اسی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کے لوگاں نو لڑایا اور مرایا نہیں, بلکہ پیغام اور دعوت اور منہج اور اعلان کیتا ہے. آؤ عقیدہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ والا بناؤ. ایک کامیابی دا طریقہ ہے, صراط مستقیم دا طریقہ ہے, جنت جان دا طریقہ ہے, جنتی سردار دا طریقہ ہے. اور میرا ایمان اور میری محبت سنو, اسی کل دن قیامت دے اس جنت جانا پسند کرانگے جس جنت دے بوڑھیاں دا سردار میرا علی ہے. ساڑا پیار ہے. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. ساڑا پرچار ہے وے
کہ کل دن قیامت دے ایمان تلن گے تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے پیمانے تے تلن گے. انہاں دے ایمان نو معیار بنایا اسلام نے. 21 رمضان نو 17 رمضان نو حملہ ہویا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی علی 2 فرقے تیری وجہ تو جہنم جان گے. 2 ایک تیری محبت چ غلب بوتا کرن گے او جناب علی نو اللہ ہی بنا دین گے نعوذ باللہ. دوجے او خارجی جو تیرا بغض سینے چ رکھن گے دوویں کتھے جان گے؟ بولو اوے اسی کیڑا کسے تے اٹیک کیتا ہے؟ گل کیتی ہے پیار دی. جیڑا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ مننے نعوذ باللہ کتھے جائے گا؟ گج کے بولو کتھے جائے گا؟ جیڑا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ والے اختیارات دے وہ کتھے جائے گا؟ ایک غلب ہے، ایک محبت دا اضافہ ہے. تے جیڑا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دا بغض اپنے دل چ رکھے وہ خارجی کتھے جائے گا؟ وہ کتھے جائے گا؟ ساڈا پیار ساڈا علی ہے، ساڈی محبت ساڈا علی ہے. اللہ پاک 17 رمضان نو عبد الرحمن بن ملجم نے حملہ کیتا. 21 رمضان نو جام شہادت نوش کر کے اپنے خالق حقیقی نو جا ملے. دعا ہے جس جگہ تے لیٹے نے پورا خاندان جو قربانیاں دی ایک داستان ہے میرے علی رضی اللہ تعالیٰ عنہ دا. جتھے بھی لیٹے نے اللہ قبراں تے کروڑ ہا کروڑ رحمتاں دا نزول فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ. حضرات مسجد نالوی تعاون دل کھول کے کریا کرو اور مسجد تے خرچ بھی کریا کرو. دوسرا اعلان میرا یہ وے کہ فطرانہ کدوں دینا ہے؟ فطرانہ عید تو 1 دن پہلے یا 2 دن جو علماء دا قیاس ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحیح طریقہ جدو چند عید دا نظر آندا آپ فطرانہ تقسیم کر دے عید دی نماز تو پہلا چند نظر آن تو بعد اور عید دی نماز تو پہلے تقریباً او فطرانہ فی کس 300 روپے بنتا ہے. جیڑے بندے کنک کھاندے نے آٹا تے جیڑے ایک ٹائم آٹا کھاندے نے تے ایک ٹائم چاول کھاندے نے انہاں دا تقریباً میں حساب لایا کئی گھراں چ ہے نا نظام بھی ایک ٹائم چاول تے ایک ٹائم آٹا. او جڑے بندے نے جنہیں ہر ٹائم چاول ہی کھانا نے انہیں فطرانہ بھی چولاں والا ہی دینا ہے. وہ تقریباً میں حساب لایا بھی جڑے ایک ٹائم آٹا تے ایک ٹائم چاول تقریباً کوئی 600 دے روڈ بوڈ بنتا ہے. 600 روپے دے قریب. تے ضروری نہیں جنہاں نو اللہ نے مال دیتا ہے وہ منقع دے حساب نال دین، وہ کشمش دے حساب نال دین، وہ جوں دے حساب نال دین. جنہ بہت اللہ دے راہ چ خرچ کرو گے اللہ 10 گنا زیادہ ہی تانوں واپس دے گا. اور کوشش کرو جڑا فطرانہ ہے یہ غریب غربا اندر، یتیماں اندر، مسکیناں اندر تلاش کر کے انہاں دے گھراں چ پہنچاؤ تاکہ او عید دی خوشیاں چ شامل ہو جان. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عید دی رات بھی بچہ پیدا ہو جائے او دا بھی فطرانہ ادا کرنا ہے. یہ محبت ہے معاشرے دے اندر بھی ساڈے غریب جڑے لوگ نے وہ بھی ساڈی خوشیاں شامل ہو جان. تے تیسرا اعلان 27ویں رات نو تانوں پتہ ہے تکمیل قرآن مجید دا اہتمام ہوندا ہے اسی مسجد دے اندر. انشاءاللہ خطیب اسلام حضرت مولانا قاری حنیف عاجز صاحب آپ فیصل آباد، مقرر ذیشان حضرت مولانا عطاء الرحمن انجم صاحب آپ دنیا پر وہ تشریف لے آ رہے ہیں. میں بھی انشاءاللہ حاضر ہوواں گا. خصوصی دعا دا بھی اہتمام ہوئے گا. سارے ساتھی نماز ادا کرو سوموار والے دن. یہ جڑا سوموار آ رہے ہے عشاء دی نماز ٹائم آؤ انشاءاللہ تراویحاں ادا کرو اتھے. اس تو بعد انشاءاللہ سالانہ پروگرام دا آغاز ہوئے گا. تے نماز عید الفطر ویسے تے اگلا جمعہ ہونا ہے
پر ہوندا انج بھی ادھی راتی ہارن وج جاندے انج بھی مشاہدے چ بات گزری ہے بھی بندے تراویاں پڑھ کے سوندے نے تے راتی 12 بجے عید دا اعلان ہو جاندہ تے اس چیز نو مد نظر رکھدے ہاں انشاءاللہ کمپنی باغ دے اندر 7:45 بجے انشاءاللہ نماز عید الفطر ادا کران گے. ان اللہ یأمرکم بالعدل والاحسان وایتاء ذی القربی وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون. اللہم خالف بین کلمتہم وزلزل اقدامہم وانزل بہم بأسک الذی لا تردہ عن القوم المجرمین. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین.